بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پچھلے دنیں شہر قصور وچ بابا بلھے شاہ کانفرنس دا آر کیتا گیا۔ انتظامی حوالے نال ایہہ نہایت شاندار کانفرنس سی، جیہدے وچ حیاتی دے ہر کھیتر نال جڑت رکھن والے اچ پدھری ناماں رلت کیتی تے اپنے وچار سانجھے کیتے۔ اس کانفرنس دے آہری مجلس بلھے شاہ دے سجن پیارے سن، جنہاں اپنی حیاتی پنجابی دے پرچار تے بابا بلھے شاہ دی تعلیمات نوں عام کرن دے نامے لا رکھی۔ اس فکری اکٹھ اندر جتھے بابا جی دی تعلیمات زیر بحث آئیاں، اوتھے دیس پنجاب دے اجوکے ویلے وچ سر چکن والیاں اوکڑاں اتے وی گل بات ہوئی۔ اس کانفرنس وچ میں، چوہدری الیاس گھمن، ندیم رضا، زاہد حسن تے چوہدری منظور احمد نے پنجاب دی ونڈ دے خلاف گل کیتی۔ اسیں کھل کھلا کے آکھیا کہ جیکر پنجاب دی ونڈ ہوئی تے پاکستان کمزور ہو جائے گا۔ اس گل اتے پورا ہال راضی سی تے اوہناں کانفرنس مگروں وی گل بات کردیاں ساڈے نال اپنے وچار سانجھے کیتے کہ صوبے ونڈن نال مسئلے کدی حل نہیں جی ہونے۔ ایہہ ساڈیاں سیاسی جماعتاں دا شوبدا اے کہ اسیں وقتی طور اتے اپنے مسئلے بھل کے اوس ٹرک دی بتی پچھے لگ جائیے جیہدی کوئی منزل ہی نہیں۔ بہرحال، کانفرنس اندر تے اسیں کھل کے اپنا موقف بیان کیتا تے دلیلاں راہیں کوئی کسر نہ چھڈی، جیہدا جواب کسے کول موجود نہیں ہوندا۔ پیپلز پارٹی دے لیڈر قمر زمان کائرہ نے کسے حد تیکر اپنی پارٹی دی پالیسی دا دفاع کیتا، پر چوہدری منظور تے ملک احمد ہوراں ساڈے وچاراں نال اپنی رائے نوں متفق رکھیا۔ ایہہ تے گل سی بلھے شاہ کانفرنس دی۔ جے ایہتوں ہٹ کے ویکھیا جائے، جیویں صوبیاں دی ونڈ لئی اک خاص ماحول بنایا جا رہیا اے، کجھ غیر سیاسی جاہل تے بیہودہ لوک ولاگاں راہیں یا اپنے میڈیا ہاؤسز راہیں اس گل نوں اچھال رہے نیں کہ فوری طور اتے صوبے ونڈ دتے جان تے مسئلے نوں حل کیتا جائے اور ایہدے نال اوکڑاں گھٹ جان گیاں۔ میں ہور وی لوکاں دی گل کر سکدا ہاں، پر کجھ دن پہلاں جیہڑا شوشہ میاں عامر محمود ولوں چھڈیا گیا، اوہ سب توں ودھ قابل توجہ اے۔ میں میاں عامر نوں اودوں دا جاندا ہاں جدوں ایہدے کول نیلے رنگ دا ٹیچر جیہا ویسپا ہوندا سی۔ اج اوہ وڈے میڈیا ہاؤس دا مالک وی اے، ہاؤسنگ سوسائٹیاں وی اوہدے کول نیں تے یونیورسٹی سنے سینکڑے کالج وی مال پانی دا خزانہ جمع کرن وچ مدد فراہم کر رہے نیں۔ ساڈے بزرگ آکھدے نیں کہ جد تہاڈے کول اچانک بہت سارا مال آ جائے تے فیر ایہدے نال تہاڈی بھکھ گھٹدی نہیں، بلکہ ودھ جاندی اے۔ بہتا مال ہضم کرن لئی تہاڈا خاندانی ہونا بہت ضروری اے۔ خاندانی ہون توں مراد مال و دولت نہیں، بلکہ ایہدے لئی ضروری اے کہ تہاڈی شخصیت اینی مضبوط اور تربیت اینی چنگی ہووے کہ تہاڈے اخلاق تے ارادیاں وچ مال و زر نال کوئی تبدیلی نہ آوے۔ میں ایہہ نہیں آکھدا کہ میاں عامر محمود ہوراں لاہور دی نظامت کیویں حاصل کیتی، اوہدے پچھے کیہڑی سیوا تے کارنامے سن جنہاں پاروں پاکستان دے سب توں اہم شہر دی ذمہ داری اوہناں دے ہتھ پھڑائی گئی۔ ایہہ سبھے گلاں اک پاسے رکھ دیو۔ فی الحال اوہناں دی اس تجویز اتے آ جاؤ کہ پنجاب سنے ملک بھر وچ نویں صوبے تشکیل دتے جان۔ اوہناں دی اس تجویز مگروں جنے وی بھنڈ تے مراثی سوچ دے مالک سن، اوہناں اس معاملے دی تائید کیتی۔ اک میرا بھتیجا وی اے، جیہدے خاندان نے پنجابی دی سیوا کرن لئی بڑیاں قربانیاں دتیاں نیں، پر اپنے ناں نوں لیک نہیں لگن دتی۔ پر اج ساڈا برخوردار میاں عامر دی بولی بول کے ہورے کی ثابت کرنا چاہندا اے؟ دنیا اخبار ہووے یا چینل، ایہہ اج کل نویں صوبیاں دی راہ پال رہیا اے۔ خورے کس عقل دے انھے نے میاں عامر نوں پٹی پڑھائی اے کہ پنجاب ونڈیا گیا تے ہو سکدا اے کوئی اک ادھا صوبہ یا ڈویژن تیرے نامے وی لگ جائے۔ تے توں جیہڑا اس توں پہلاں سوچی بیٹھا سیں کہ میں نگران وزیر اعظم بننا اے، شاید کسے ماڑے موٹے صوبے دا وزیر اعلیٰ لگ جاویں، یا فیر اوہناں لئی گورنر لوانا کوئی اوکھا کم نہیں، جنہاں دی سیوا کردیاں تیری ساری حیاتی بیتی اے۔ سجن پیاریو، صوبے بناون دا شوشہ اوہو ای سیاسی یتیم چھڈ رہے نیں جنہاں نوں لوکائی دی حمایت حاصل نہیں، جنہاں دے پلے ککھ وی نہیں۔ اوہ چاہندے نیں کہ کسے طرح اک واری فیر اوہناں دا جیک لگ جائے تے ماڑی موٹی حکمرانی اوہناں دے ہتھ آ جاوے۔ نواز لیگ اس سلسلے وچ خاموش اے۔ اوہ کدی نہیں چاہے گی کہ پنجاب ونڈیا جائے تے مریم نواز یا نواز لیگ دا کوئی تگڑا رہنما کسے چھوٹے موٹے ڈویژن ٹائپ صوبے دا وزیر اعلیٰ بن کے ایہہ ثابت کرے کہ اوہ حاکم اے۔ شریف خاندان کدی وی نہیں چاہے گا کہ اوہ صرف گڈی اتے جھنڈا لوان لئی بے اختیار اقتدار حاصل کرے۔ اس کر کے نویں صوبیاں دے شوشہ نما سازشی دھندے وچ نواز لیگ ولوں کدی ہاں سنائی نہیں دیوے گی۔ جتھوں تیکر پیپلز پارٹی دی گل اے تے زرداری صاحب ہوری کس گلوں گیلانی خاندان ہتھوں بلیک میل ہو رہے نیں؟ گیلانیاں دی سیاست بچاون لئی اوہ پورے پنجاب، خاص کر سینٹرل پنجاب وچ پیپلز پارٹی دی سیاسی قبر اتے مقبرہ قائم کر کے ایہنوں ہمیشہ لئی ماضی دا حصہ بناون دی سوچ اختیار کر چکے نیں۔ حالانکہ ایہو سینٹرل پنجاب سی جیہنے پیپلز پارٹی دی بنیاد رکھی سی۔ رہی گل پی ٹی I دی، تے اوہ تذبذب دا شکار اے، کتھے ہاں تے کتھے نہ۔ صوبیاں بارے اودوں ہی پتہ لگے گا جدوں عمران خان جیلوں باہر آئے گا، تے ایہہ گل مستقبل قریب وچ ممکن ہوندی وکھائی نہیں دے رہی۔ سجن پیاریو، جیکر مسئلے حل ہوندے تے ہندوستان دا سب توں خوشحال صوبہ یو پی پورے پاکستان دی آبادی برابر نہ ہوندا۔ جیویں تسی ایہہ مثالاں دیندے ہو کہ دنیا وچ درجناں ملک ایسے نیں جنہاں دی کل آبادی لاہور توں گھٹ اے، اونج ہی کدی اوہناں ملکاں یا صوبیاں یا ریاستاں دی مثال وی دیا کرو جتھے صوبائی یا ریاستی بنیاداں اتے اختیار منتقل کیتے گئے تے انتہائی خوشحالی نال ترقی دا سفر طے کر رہے نیں۔ پاکستان وچ صوبے بناون وچ کنہاں لوکاں دا مفاد اے، ایہناں دی بنیاد کی ہونی چاہیدی اے تے اس سوچ دے پچھے کون لوک نیں، ایہدے بارے میں تفصیلی گل کراں گا۔ ایہہ اک نشست وچ ہون والا مکالمہ نہیں۔ ایہدے بارے اسی پوری سیریز شروع کرن دا ارادہ رکھدے ہاں، جیہدے وچ تہانوں ایہہ وی دساں گے کہ سب توں پہلاں پنجاب ونڈن دی سازش کون رچا رہیا اے، اس دا نقصان کنہوں اے تے کون ایسا کردار اے جیہڑا اس ونڈ توں سیاسی فائدہ چکنا چاہندا اے۔ پیپلز پارٹی جیہڑی پنجاب دی ونڈ کر کے ایتھے لگن والی اگ نال اپنے ہتھ سیکنا چاہندی اے، اوہدا اپنا دامن کنا محفوظ اے؟ ایہہ سبھے گلاں بڑی تفصیل نال کراں گے۔ فی الحال میں اوہناں لوکاں نوں باور کرانا چاہنا جیہڑے صرف پنجاب دی ونڈ کر کے ایہہ سوچی بیٹھے نیں کہ سندھ یا کے پی نہیں ونڈیا جائے گا، جو ایہہ خیال کردے نیں کہ صرف پنجاب نوں ٹوٹے کر کے اسی سیاسی فائدے حاصل کر لاں گے، جو نویں صوبے بناون دے ناں اتے صرف پنجاب دی ونڈ کرن دا سازشی نظریہ رکھدے نیں۔ اسی ایہناں دی دھوتی چک کے چنگی طرح نظارہ کراواں گے کہ اصل حقائق کی نیں۔ میں اوہناں سبھے لوکاں نوں کہنا چاہ رہیا جو اس کھیڈ دا حصہ بن رہے نیں، تسی اج صوبے دی ونڈ دا شوشہ چھڈ کے قوم نوں بحث کرن دا نواں موضوع تاں دے سکدے ہو، پر یاد رکھنا، جے اس سازش نوں عملی جامے اندر ڈھالن دی کوشش کیتی تے ایہدا نقصان بہت زیادہ ہوئے گا۔ اس نقصان دا سیلاب بہت کجھ روڑھ کے لے جائے گا۔ اس لئی کسے وی موضوع تے بحث کروانا، مکالمہ کروانا، کالم لکھوانا یا فیر فکری مباحث دا اہتمام کرنا گفتن، نشستن، برخاستن تے ہو سکدا اے، پر ایہدا عملی اظہار ممکن وکھالی نہیں دیندا۔ بہرحال، اسی فیر وی ایہدے اتے چنگی طرح چانن پاواں گے تے دیس پنجابیاں نوں کھل کے دساں گے کہ اجیہیاں سازشاں کیوں کیتیاں جاندیاں نیں، ایہدا نقصان کیویں براہ راست عام آدمی تک پہنچدا اے۔ سجنو، اج دا موضوع بہت وسیع اے، ایہدے اتے بھرویں گل بات ہووے گی تے ایہدے نال نال پنجاب ہاؤس وچ اسی اک وڈا سیمینار وی رکھ رہے ہاں، جیہدے وچ حیاتی دے وکھو وکھ پکھاں نال جڑت رکھن والے سوجھوان وچار وٹاندرا کرن گے۔ ایہہ موضوع جاری رہوے گا۔ سانوں اپنے فیڈ بیک راہیں ضرور آگاہ کرنا کہ پنجاب دا عام آدمی ایہدے بارے کی سوچ رہیا اے۔ اپنے خادم نوں اجازت دیو اس دعا نال کہ وسدا رہوے پنجاب، جم جم جیون ایہدے چاہیوان۔ فیر ملاں گے، رب راکھا۔